السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے عزیز مسلمان بچوں بزرگوں جوانوں، آج کا جو بیان ہے وہ بہت ہی خاص ہونے والا ہے۔ حافظ عمران آسی کا بہت ہی پیارا اور خوبصورت بیان آپ کی خدمت میں حاضر ہے، ملاحظہ فرمائیں۔ ہمالی ماں فرما دیا میں کدے لوڑی نہیں پئی، ایک کہن لگنی علی ماں تیرا بھی مکی ساڈے بھی مکی، تیرا بھی عربی ساڈے بھی عربی نے۔ ہمالی ماں فرما دیا نہیں تواڈے بھی مکی میرا بھی مکی، تواڈے بھی عربی میرا بھی عربی، پر تواڈے میرے ورگے نہیں، میرا تواڈے ورگا نہیں۔ کہن لگی علی ماں فرق کی ہے، فرما دیا نہیں تواڈے پاک کپڑے پلید کر دیندے نے، میرا محمد پلیتا نوی پاک کر دینا۔ سنیے قرآن میلاد کتے لکھے، اللہ نے رضا فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ پروردگار نے فرمایا قرآن مومنہ واسطے رحمت بھی ہے، شفا بھی ہے۔ اللہ نے فرمایا وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ جدو کملی والے دیواری آئی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ آل علم حضرات تشریف فرمانے، قرآن دیواری آئی تے اللہ فرمایا وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ جڑا مومن بیٹھا بولے سبحان اللہ۔ قرآن اپنے علی رحمت تے بیگانے علی فرمائے وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا، بیگانے علی گھاٹا تے خسارہ، اپنے علی رحمت تے جدو آئی نا مدنی دیواری تے اللہ فرمایا رحمت للعالمین، فرمایا اپنے علی بھی رحمت تے بیگانے علی بھی رحمت ہے۔ قرآن رحمت للمومنین، صرف مومن علی رحمت، کملی والا رحمت للعالم۔ جس رات قرآن آیا فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ، وہ قدر والی ہو گئی۔ جدو آن دی نا 27ویں شب رمضان دی، اپنے تے بیگانے سارے دے مدرسے تے مسجد دے باہر ایک بینر لکھیا ہوتا ہے، ادھر تے لکھیا ہوتا ہے جشن نزول قرآن، ہے نا؟ تے جے رحمت للمومنین دا جشن منایا جا سکتا ہے تے رحمت للعالمین دا جشن نہیں منایا جا سکتا۔ بھائی وہ تے رحمت للمومنین ہے تے کملی والا تے رحمت للعالمین ہے۔ تے اس رات دی فضیلت کی ہے، اس رات دی فضیلت ہے کہ اللہ فرمائے تنزل الملائکۃ والروح، اس رات فرشتے بھی آؤندے تے روح الامین یعنی جبریل بھی آؤندے تے جبریل کون انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم۔ علامہ یوسف نبہانی جواہر البحار وچ فرماندے نے جبریل نو رب نے پیدا ہی محمد دی خدمت لئی کیتا ہے۔ تے جیڑی رات مخدوم آوے تے جیڑی رات خادم آوے او رات قدر والی تے اس رات جشن منایا جا سکتا ہے، تے جیڑی رات کملی والا آوے او رات جشن نہیں منایا جا سکتا۔ تو آئیے اے تے ہوگے دلائل، ہون میں تو اس رات والا لے چلا جدو رات دے سویرے تے اللہ نے ساڑھے تے فضل کیتا۔ چلیے سیدہ آمنہ نو مبارک باد دے، سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ۔ سٹیج والے ہو تسی بھی کدو شام دے بولے ہو، تسی بھی ان بولو یار، اپنے جو بیٹھا محبوب سارے دا سانجا یہ سارے بولو سبحان اللہ۔ جیڑا تے چودھری چپ روے تے جیڑا حضور دا کمی تے خادم بن کے بولے سبحان اللہ۔ حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ تاجدار شرک پور شریف، آپ لوگ کسی مرید نے پوچھا حضور لوگ نام نہ چودھری لکھ دینے، چودھری کی ہوندہ ہے دا مطلب کی ہوندہ ہے؟ فرما پتر دو چودھری ہوندہ ہے، حضور کیڑے؟ فرما جد کل مال ڈنگر مربے نوکر چاکر کوٹھی کار ہوگے نا بینک بیلنس وال ہوگے پتر وہ چودھری ہوندہ ہے۔ تے عرض کی تھی حضور دوسرا چودھری کیڑا ہوندہ ہے؟ فرمایا پتر مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے، محمد دا کمی بن کے مر جائے قبر چ بھی چودھر جوندی رہے گی۔ جڑا سرکار دا غلام بن کے او بولے سبحان اللہ۔ نوجوان بارہ ربیع الاول دی رات سیدہ آمنہ فرما دیا میں نے لگا کملی والے دے آن دا ویلا آپ ارشاد فرما دیا میں روح کے عرض کی تھی یا اللہ دنیا دی آمیں عورت بھی ہوئے بچے دی ولادت خدمت لکھی آ جاندہ ہے عرض کر دیا نہیں یا اللہ میری خدمت لی کوئی نہیں
آپ فرما دیے چار عورتیں میرے کمرے چ داخل ہوئی سارے تو وڈیری کہن لگی میں نہ روئی نہ آدم دی بی بی حوا آئی دوسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ ماں تیسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا ماں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنی دی کدھر آیا کہن لگی مقدرہ دے نواد کرنی آواں اسی محمدیاں دائیاں بن کے آیا سید آیا میں نہ فرما دیا چارے عورت آؤ میرے ارد گرد بیٹھ گئی آؤ کہ خرج منی نور فرما دیا پھر میں نور نو جنم دیتا ہوں فرما دیا پھر میں بیکھے آؤ دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہاتھ کھڑے کرو بھائی سارے جڑے گڑے گھروں میلاد مناونا نیچے نہ کرے جی ایتھے ہی رکھے میں ویکھنا کنے ہاتھ نہیں کھڑا کیتا بلا چلو نیچے کر لو مہربانی تواڈی ہن تسی ہو سکدا میرے بعد علماء تے سادات نو پوچھ لو آسی صاحب نے ہاتھ کیوں کھڑے کرائے تے میں آپ ہی دس جاواں او میں نے یاد آ گئی مائی وڈیری مصر دی منڈی تے رش بڑا تے مائی وڈیری نا بچیاں نو پہ آکھے وے منڈیو ہٹو وے بچو وے رستہ دیو او منڈے پوچھے مائی کدھر لگی آ رہی کہنے لگی سنیا یوسف پہ ویکھدا ہے اکھا ویکھدا پر تو کدھر کہنے لگی ماں بھی خریدنا ہی تے مولانا غلام رسول عالم پوری دی زبان چ منڈا بول کے کہندا مائی شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دسدا پیا اے پاری او منڈا کہنے لگا مائی میں ویکھاں تے ترکڑی تے ترازو لگا تے ایک پلڑے چ یوسف بیٹھا تے ایک پلڑے چ عزیز مصر دا کل خزانہ رکھیا گیا ہے تے خزانہ مک گیا تے یوسف دا پلڑا اجے بھی پاری ہے کیونکہ نبی نال کون تل سکدا سی تے او منڈا کہنے لگا مائی جے تو یوسف خریدن آئی ہیں تے لے کے کی آئی ہیں مائی کہنے لگی پتر میں سن کے آئی ہیں یوسف اونوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئی او منڈے پوچھا تیری ساری دولت ہے کنی تے مائی کہنے لگی پتر میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں تے میں ساری لے آئی او منڈے آکھیا مائی یوسف کو سوتر دیاں اٹیاں تے مل دے تے مائی رو کے کہنے لگی یوسف اٹیاں تے نہیں مل دا پر میں اس تو آئیاں جدو قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا او جتھے خزانیاں والے دا نہ آوے گا وچ اٹیاں والے دا نہ ہوئی آوے گا میں اس تو ہاتھ کھڑے کرائے نے آؤ رل کے نبی پاک دی نات پڑھئے جدو قیامت نو نبی پاک دے نات خانہ دی لسٹ بنے گی نا جتھے آؤ تے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہوئے گا وچ کدھر اٹیاں والے دا نام ہی لکھیا ہی ہوئے گا ہن ہاتھ کھڑا کرو جدا دل کردا میں نبی دے نات خان بن جاواں میرا نات خانہ چ نہ آ جائے ہن سارے مل کے تے میرے نال پڑھئے آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا پیا گیا سونا سویرا ہو گیا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا ہو گیا وسراج منیرا آ گیا سونا سویرا ہو گیا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا ہو گیا واللہ متم نورہ آ گیا سونا سویرا اجا نہیں بھائی ہاتھ اٹھا کے لہران کے میرے نال نبی دا میلاد پڑھو آ گیا سونا سویرا نبی کریم دی پھپھو حضرت صفیہ فرما دیاں اس ویلے سبب نال نبی آ گئی فرما دیاں نہ بیٹھیا کمرے چ دیوا پیا بلد ہے دیوے دلوں نظر ہی نہ ہویا بے جدھر ویکھنی آ گیا سونا سویرا جبریل کعبے تے جھنڈا لگا کے کہندے نے آ گیا
جب میں پڑھان تے آیا تو پھر میں پورا گھنٹہ ہی پڑھا لینا الحمدللہ. پھر تُسا پڑھنا بھی ہے میں سائیاں جاچ بھی دسی ہے پر میں واپس بھی جانا بھائی. تو میں تو انہوں ملا سنانا مکمل. جب میں تو انہوں ماں حلیمہ دے ویڑے چھڑ کے آنا ہے. گرامی قدر امام ابن حشام نے ایک بڑی محبت یہ تھے روایت لکھی. آپ فرما دے بھائی اے ڈرون ہون میرا بھی بند کر جو بس توجہ بیل گئے دی بٹ جاندی ہے. شکریہ تو شکریہ. امام ابن حشام فرما دے کہ اس ویلے نبی کریم دے دادا جی کعبے دا طواف پہ کر دے سن. حضور دی امی جان نے ایک چھوٹی جی بچی نو بلایا تے فرما جلدی جاتے دادی نو بلا کے لیا. بچی دوڑ کے گئی تو جا کے نبی پاک دے دادا جی نے کہا دی بابا جی ذرا جلدی آیا جی اللہ نے بڑا سونا پوترا عطا کیتا. کمالیہ دے رہن والے بابا ہوئے 90 سال دا تے پتر ہومن 10. سب تو چھوٹا ہوئے عبداللہ, سونا ہوئے عبداللہ, لاڈلہ ہوئے عبداللہ. تے او لاڈلہ ایک یوسف سی جڑا مصر دا یوسف سی, اے حجاز مقدس دا یوسف سی. او اپنے باپ دا بڑا لاڈلہ سی تے اپنے باپ دا بڑا لاڈلہ سی. تے جوانی چے 25 سال دی جوانی چے شادی تو 3 مہینے بعد عبداللہ دنیا تو ٹر جاوے. تے او دے جامن تو بعد اللہ نو محمد دے وے. او دادے نو کیویں دے چاہ چڑے ہو من گئے. سرکار دے دادا جی تیز تیز قدم چل دے گھر آئے تے آپ فرما دے جدو میں گھر داخل ہوں لگا نا کسی غیبی چیز نے میرے سینے تے دھکا ماریا. تے آپ فرما دے دھکے نہ مارو میرا پوتر آیا میں ویکھن آیا. تے ہاتھ سے غیبی تو آوازیں جم ویکھیا جے پر پہلے عرشی ویکھن گے پھر فرشی ویکھن گے. نبی کریم دے دادا جی جدو اندر آئے نا تے سیدہ آمنہ دے متھے تے پیار کر کے فرما دے لیا بیٹی آمنہ تیرا پتر میری گودی چ دے دے. سیدہ آمنہ جدو کملی والا دادے دی گود چ رکھیا نا تے چھم چھم اتھروان دی کتارے. حضور دے دادا جی فرمان لگے بیٹی آمنہ اللہ نے تینوں ایڈا سونا لال عطا کیتا تے بیٹی تو رونے کیوں روئی رو کے عرض کر دیا پاپا میں نو آج عبداللہ دی یاد آئی. آج میں نے عبداللہ دیا یاد آیا ٹر گئے نے اے دلدار دلا دے پتنو چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یاران دنیا ڈوٹی تے اسیاں مارے در دے اف نہیں کر دے تر جاؤنا محبوب جناب اونا جون دے تینا مر دے. کہنے لگیاں پاپا میں رونی ہوں میرا پتر جم دیا یتیم رونیاں یہ بھوکنو یا کہے گا میں رونیاں کی دے سینے دے سویا کرے گا میں رونیاں کی دی انگلی پھڑ کے ٹریا کرے گا یہ دیا مٹیاں گلہ کون سنے گا انہوں کھلونے کون لے کے دے گا انہوں سیران کون کراوے گا. نبی کریم دے دادا جی بھی رون لگے پہ کمرے دی نکر کی آواز آئی آمینہ رونا اے ابو نہیں آکھے گا اے آہد آکھے گا اے دسینے تے سونو جی کرے گا اپنے کعبے دی حتیم جو سلاو دیواں گا اے دا انگلی پھڑ کے ٹرن جی کرے گا اے دی انگلی دے اشارے تے میں درختان ٹور دیواں گا اے دا مٹھیاں گلانو جی کرے گا پتھران تو کلمیں پڑھا دیواں گا اے دا کھیڈن جی کرے گا جن کھلونا بنا دیواں گا اے دا سیر نو جی کرے گا میں عرشان تے بلانا علم یجد کا یتیمن فآوا.
ہے یتیمیاں نو سہارے میں دیواں گا میری ملت دے نوجوانوں پھر میرے آقا جدو ماں دی گودی وچ آئے نا تے پھر ہر پاسے سویرا ایک واری میرے کہتے اکھیاں بند کر کے اندر جھاتی مار کے میں نے سچی دسو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نے سچی دس اجڑا تیرے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کدا جے ساڈے اندر ایمان دا سویرا تے نور کملی والے دا تے جڑا کملی والا آپ ایمان ہے پھر جدو او آوے نبی پاک دی امی تائیاں تے فرما دیاں بیٹھی ماں مکہ ساں تے میں نے او ملک شام دے محل نظری آگئے تھوڑا جا ہور اولا بولو تو انہوں نظر نہ لگ جائے ایک دو گل میں تو انہوں حلیمہ دی سنانی ہے ایک دو مدینہ طیبہ چلے نے تے مدینہ طیبہ دی گل نہ کریے تے گزارا تے ہندہ ہی نہیں وہ بھی میں انشاءاللہ ادنار دی ریلیٹڈ سنا دینی تو انہوں اچھا جی سبحان اللہ میں الحمدللہ ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کر کے آنا تحدیث نعمت دیتا ہوتے عرض کرنے میں اتھے جا کے نوجوانوں نے کہنا کہ تھے لمبے لمبے سانس لیا کرو اتھے میرے نبی دے سامہ دی خوشبو ہے اور حقیقت ہے میری ملت دے نوجوان اتھے آج بھی میرے نبی دے سامہ دی خوشبو ہے میں کہنا نہ پہاڑاں تے پتھراں نو غور نال ویکھیا کرو ہو سکتا ہے کسی پتھر تے میرے ماہی دی نگاہ پئی ہو اس پتھر تے ساڑھی بھی نگاہ پہ جائے تے جن اکھیاں نے دل بر ڈٹھا اسا او اکھیاں تک لیں اسی او پتھر ہی ویکھا یہ جنہاں نے پتھرہ میرے نبی نو ویکھیا تے جنہاں پتھرہ نو میرے ماہی ویکھیا محدث ابن جوزی رحمت اللہ علیہ المولد العروس اچھ فرمان دے اما حلیمہ بڑی ماڑی تے غریب جی عورت سی آپ فرما دیا کہ میرے علاقے سے قحط پہ گیا تے بارش نہیں ہو رہی تے آپ فرما دیا لوگ درختان دے پتے کھا کے گزارا کر رہے علامہ صفوری فرما دیا آپ فرما دیا کہ انہاں دنوں چ میرے تے غربت بھی بڑی تے پریشانیاں پے در پے میرے تے مصیبت نازل ہو رہی ہیں آپ فرما دیا انہاں دنوں چ میری اونٹنی نو اللہ نے بچہ عطا کیتا تے اونٹنی دا بچہ بھکھا نال مر گیا اونٹنی نے ہر ویلے پریشان رہنا آپ فرما دیا میری اونٹنی ایک دن ڈگ پی تے او دے لت دی ہڈی ٹوٹ گئی یہ بھی پریشانی فرما دیا میرا خامد حارث بیمار ہو گیا اب بھی پریشانی انہاں دنوں چ اللہ نے منوں بھی پتر عطا کر دیتا آپ فرما دیا میں بیٹے دن عبداللہ رکھیا تے او میرے چ اتنی طاقت ہی نہیں کہ پتر نو دودھ بھی پلا سکا کیونکہ کھان نو نہیں نہ ملدا پر اما حلیمہ فرما دیا انہیں دکھاں تے مصیبتاں تے پکھاں دے باوجود میں ایک کام روٹین نال کر دی سا اور روٹین دا کام کی سی ہر ویلے اما حلیمہ دے لبا تے ایک لفظ رہ دے او لفظ کی فرما دیا ربا تیرا شکر ہے ربا تیرا بھائی سارے بولو ربا تیرا پھر بولے جے ربا تیرا شکر اما حلیمہ فرما دی ایک رات میں لیٹی تے میری اکھ لگ گئی تے میں ساؤں گئی تے میرے مقدر جاگ پہ ایک وڈیرا جب بابا میرے خواب میں آکے تے کہنے لگا حلیمہ میرے پیچھے پیچھے آجا اما فرما دی میں پیچھے پیچھے گئی تے بابا میں نے کو دودھ دی نہر تے لے گیا انہیں نہر دے وچ ایک دودھ پیالہ بھر کے میں نے پلایا فرما دیا میں ایک ہی گھنٹ پیتا تے میری بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئی اما حلیمہ بڑی حیرت نہ فرما دیا میں بابا تو کون ہے بابا کہنے لگا میں تیرا او شکر جڑا غریبی وچ رب دا کرنی اس واسطے اللہ نے فرمایا لئن شکرتم لازیدنکم اللہ فرماتا ہے جنہ تو شکر بوتا کرے گا میں اونیاں تیرے تے نعمتاں ہور کر دے گا نا شکر انسان دیا نعمتاں تے زوال آ جاندہ ہے شکر گزار بندے دیا نعمتاں تے عروج آ جاندہ ہے صرف زبان نہ شکر ادا نہیں کرنا اپنے عمل نال بھی شکر ادا کرنا سجدے چ جھک کے شکر آپ فرما دیا بابا میں نے کہنے لگا حلیمہ جے برکتاں دے رحمتہ لینی ہے تے مکے پہنچ جاؤ اما حلیمہ فرما دیا میں سویرے اٹھی تے اپنے خامد حارث نے مشورہ کیتا کہ مکے میری 9 سہیلیاں چلیاں امیراں دے بچے پالن واسطے لے تے میں بھی جاواں انہیں آکھیا میں بھی نال چل اما حلیمہ فرما دیا میں اپنی گودی چ بیٹے نو نہ لیا اپنے شوہر نو نہ لیا اپنی اونٹنی نو نہ لیا گدی تے سامان رکھیا تے میں ٹر پئی آپ فرما دیا میں پیچھے رہ جانی ہاں میری سہیلیاں مینوں ملا دیاں میں پھر پیچھے پھر ملا دیا میں پھر پیچھے آخر میں نے چھوڑ کے چلی گئیاں تے میں اتنا پیچھے رہ گئی وہ مکے جو امیراں دے بچے لے کے باہر آ رہی ہیں تے میں مکے داخل ہو رہی رواج ایسی کہ دائیاں آ کے تے کعبے دے صحن وچ بیٹھ جاندیاں جنوں ضرورت ہوندی اپنی من پسند آئی آ کے کعبے چ لے جاتا ہے اما فرما دی جدوں میں کعبے پہنچی تے ادھی رات دا ویلا اندھیرا بندہ پرندہ ہی کوئی نہیں اما حلیمہ رو پئی تے
اس طرح کر کے کعبے وال ویکھ کے نا تے رو کے کہنے لگی اونج بھی ماڑا بنائے تے مقدر بھی ماڑا ہی بنائے. اما حلیمہ کہنے لگی میں آدھی رات ویلے آئی ہیں تے امیراں دے بچے لگ گئی ہیں تے میں پھر پیچھے رہ گئی, میں بھی ماڑی تے میرے مقدر بھی ماڑے. اما حلیمہ نے جا کے کعبے تے پردے پھڑ لے, نالے رو رہی نالے شکایتاں کر دی ربا بڑی دوروں آئی ہوں, عرض کر دیا نہیں یا اللہ میرے علاقے سے بارش نہیں ہو رہی, یا اللہ قید پہ گیا ہوئی. عرض کر دیا میرا خامد بھی بڑا بیمار ہے, میری اونٹنی دا بچہ بھی بھکھا نال مر گیا ہوئی, میری اونٹنی دی لت بھی ٹوٹ گئی ہوئی, میرے پتر نے اج بڑے دن ہوئے دودھ بھی نہیں پیتا. اما حلیمہ کعبے دے پردے پھڑ کے ادھی رات ویلے رو رہی ہوئی تے عرض کر دیا کعبے والے میرے ول نگاہ کر دے, کائنات میرے جنہ غریب کوئی نہیں. کعبے کی آواز آئی رونا تیرے جیا غریب کوئی نہیں, او آ گیا ہے اودے جیا امیر کوئی نہیں. اما حلیمہ نے جھولی پھیلا لئی, عرض کر دیا ربا میرے ول دیان کر بہتا نہیں وگدی, ایک رحمت دا قطرہ ہی دے دے. فرشتے نے پکار گیا کہ رونا تو رحمت دا قطرہ پہ منگنی ہے, ایتھے پروگرام بنے نے تینوں دو جہاں دی رحمت دے کے ٹورنا. تینوں دو جہاں دی رحمت دے کے ٹورنا. اما کہندی منوں کی پتہ سی میری دعا ایڈی جلدی قبول ہو جانی. فرما دیا میں رو رہی تے مینوں حرم دے دروازے چ پچھو آواز آئی کوئی دائی ہے. اما کہندی میں انج کے مڑ کے ویکھیا تے بڑا سونا جا بابا کھلوتا, دوڑ کے گئی, غریب سی نا, دوڑ کے گئی تے کہندی جی میں دائی ہاں. بابا جی فرما دے تیرا نام کی ہے؟ آکھیا حلیمہ. تیرا پنڈ کیڑا ہے؟ آکھیا جی او طائف دے علاقے چو بنو سعد قبیلے چو آئی ہیں. بابا جی فرما دے حلیمہ حلم چو نکلے, سادیہ سادے چو نکلے تے گلاں تے دویں ٹھیک نے. بابا جی مسکرا پہ. اما حلیمہ فرمان لگی بابا تیرے متھے دا محراب ویکھاؤ, کو راتا جاگن والا لگنا ہے, تیرا چہرہ ویکھا مینوں کعبے دا متولی لگنا ہے, تیرا لباس ویکھا مکے دا چودھری لگنا ہے. بے بابا میرا نام پوچھ کے ہنسیا کیوں ہے؟ بابا کہنے لگا بی بی میں ہنسیا نہیں, میں کعبے دا متولیاں قریش دا سردار ہوں, میرا نام عبد المطلب ہے. اج 3 دن گزرے میں کعبے دا طواف پیا کردا ساں تے مینوں کعبے چوں آواز آئی اپنا پوترا کسے نوں نہ دیویں. پیچھے کماڑی جی حلیمہ آندی آ, او دی گودی چ میرا یار رکھ دیویں, او دی کلی کچی آ ایمان بڑا پکا. او دی کلی کچی تے ایمان پکا. اما حلیمہ نا انج کر کے مڑ کے کعبے ول ویکھیا تے کعبے ول ویکھ کے کہندی کعبے والے معاف کری, تو منوں ہی ماڑا بنایا, میرے مقدر ماڑے نہیں بنائے. میں اج مکے پہنچی نہیں تے میرے نا دیاں دماں پہ بھی گئیاں. اما حلیمہ حضور دے دادا جی نوں کہندی چلیے, فرما چلیے. جے تسی سبحان اللہ کہو تے اسی بھی چلیے. سبحان اللہ. بھائی واجد یہ تسا تے آکھیا سی بڑی سبحان اللہ جوڑ کے رکھی بندے آسی صاحب تواڈے لے, اینا تے ڈیری ڈا دیتی ہے. سبحان اللہ. اچھا بولو سبحان اللہ. سبحان اللہ. جڑا میں بار بار کہنا نا ہاتھ کھڑے کر لو, ہاتھ کھڑے کر لو, ممبر والے رسول دی قسم تواڈے ہاتھ کھڑا کرنے چ میرا کوئی فائدہ نہیں, مگر میں ہاتھ اس واسطے کھڑے کروانا کہ سورہ یاسین نے اللہ نے فرما الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جاون گیاں, ہاتھ بولن گے. میرا جی کردا جدو اللہ قیامت نو میرے تواڈے ہاتھ نو پوچھے کہ بندہ تیرے نال کی کردا سی تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی, پر جدو کملی والے دا نام آوندا سی نا میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سی. اس ہاتھ نو بخشش دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ. اما حلیمہ فرما دی میں حضور دے دادا جی دے نال گلی وچ مکے دی ٹر دی جاواں تے خیال کی کراں, جاواں گی نا تے آکھاں گی چودھریاں دا پتر ہے تے ایڈا بڑا انہاں دا محل ہے, قریش دے سردار نے, مکے تے عرب دے سردار نے, تے میں اتنے پیسے لواں گی پترا پالن دا, اتنی بکریاں, اتنے تحفے لواں گی. آپ فرما دیا میں وچار تے دلیلاں کر دی جا رہی. حضور دے دادا جی کے کمرے چ مکان چ داخل ہو گئے تے میں باہر کھڑی. تھوڑی دیر بعد سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا دی آواز آئی حلیمہ
اندر آ جا اما علیمہ فرماندی اندر گئی تے میں ویکھیا ویڑا نور نالا نور فرماندیاں میں نو خیال آیا کتھے وے جی دل میں آیا فرماندیاں میں ویکھیا او نکری چ جھولا پہ آیا پی جھول دے علامہ سیوطی فرماندے نے جبریل پہ جھولا جھولاندا سی اما علیمہ فرماندیاں میں ویکھے راں رہ گئی بیڑے چ جنہ نور ہے اے سارا پگھوڑے چ پیا نکل دے اپنے آپ نو نالے ٹردیاں نالے کہندیاں جاندیاں نی علیمہ نی جی دے بیڑے دا آ حال ہے او دے چہرے دا کی حال ہے اما علیمہ فرما دی میں پنگوڑے دے قریب گئی تے حضور دے رخ انور تے تین طرح دی روایت سفید کالا یا سبز رنگ دا کپڑا حضور اس ویلے نیند فرما رہے تے جھولا پہ آپ ہی جھولے جبریل آئے جھولا جھولائے نوری دے کے سلان سو جا رحمت عالم دو جگ کے سلطان اما حلیمہ اس طرح کر کے نا اپنا گھٹنا لگا کے تے پنگھوڑا رو گیا تے آپ فرما دی میں حضور نو گودی چ چکیا تے کپڑے وچ نور دیاں لاٹاں باہر نکل رہی ہیں اچھا سچی دسو جی 15 صدیاں دے بعد نبی دی آل ایڈی سونی اور میرا نبی کنہ کیوں سونا ہوئے گا کپڑے چ نور دیاں لاٹاں نکل دیاں تے اما حلیمہ فرما دیا میرا دل پہ دھڑکے تے ہاتھ کمب دے تے خیال ہے نہیں حلیمہ ہو رہے کنہ کو سونا ہوئے نہیں خبریں کنہ کو سونا ہوئے اما فرما دیا دھڑک دے دل تے کمب دے ہاتھ نال میں اس طرح کر کے جدو کپڑا چایا نا تے میں تے دل پھڑ کے جا گئی اما علیمہ فرما دیا پھر میں ویکھا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھاؤ کے پھبن وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن یہ آنکھوں تے میاں محمد بخش کو یہ ترجمان کروا کے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے جدی ماں درود دیاں لوریاں تے پالے او بولے سبحان اللہ عربی گڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کھنڈل زلف مہید چال چلے ان کیڑا اکھ نلے ملا محمد لٹ کھڑیا دل میرا اما علیمہ فرما دیا میں اس طرح کر کے حضور دے سینے تے ہاتھ رکھے تے نبی پاک نے اکھاں کھولیاں تے مسکرا پہ انج لگ دے جو میں حضور پہ پہنچ دے اما آ گئی ہیں تے چلیے 3 دن اما حلیمہ حضور دے گھر رہی ہیں تے حضرت آمنہ فرما دیا حلیمہ میرا یتیم پالن دا کی لینا ہی اما حلیمہ رو پہ حضور دا متھا چمکے کہہ دیئے ہون میں کی لینا بھائی جنہوں اے لب جو نے رب تو اور کی لینا ہے تے آمنہ نو کہنے لگی سیدہ اما حلیمہ کہہ دیا آمنہ میں نو تیرا مال نہیں چاہیدہ بس میں نو تیرا لال چاہیدہ ہے سونا میں نو دے دے بس بھائی میری ملت دے نوجوانوں اما حلیمہ پھر ٹوریے گل ادھر میں نو فرمائشاں ہو رہی ہیں کہ ابھی سنایو تے توڑی سبحان اللہ جدو ویکھاں تو پھر دل کردہ کہ بس تو سی تھک گئے ہوں یہ تے ایسا سلسلہ کہ کریم دے جوڑیں دا صدقہ میں کئی گھنٹے لگا دے میں صرف اما حلیمہ دے گھر پہنچان دیا یہ تے عشق دی داستان ہے نا یہ تے زلف محبوب دی طرح لمبی ہو جاندی ہے یہ ہجر دی رات دی طرح لمبی ہو جانی جے میں انہوں لمبا کہتا دی گلنوں اما حلیمہ فرما دی جدو میں نکلی نا حضور دے گھروں تے او جڑی اونٹنی لات ٹوٹی نا او جڑی گھوڑیاں چ سر دے کے مکے دی گلی چ بیٹھی انہیں سانس تے سانس چ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی تے اونٹنی سر چوکے کہندی کدھر او اتنے آ گئے
وہ جنہ دیا 1,24,000 نبی اڈیکا ہی کر دے گئے. اس اونٹنی نے اس طرح کر کے اما حلیمہ دی گودی جو حضور نے ویکھیا تو نے جلدی جلدی کعبے وال منہ کر کے 3 باری سجدہ کیتا تے سجدہ کر کے کہندی کعبے والے مینوں پہلوں دس دو میری سواری لی نبیاں دا دولہ لگایا رہا ہے. اج کئی لوگ کہندے نہیں جی نہیں نبی دے ماپے کلمہ نہیں پڑھیا نبی دے بچپن چ وصال کر گئے نبی دے ماپے معاذ اللہ بتاں نو سجدے کردے سن مشرکین سن معاذ اللہ الیاذ باللہ نقل کفر نباشت. جیڑی اونٹنی تے 2 گھڑیاں میرا نبی بہ جے او اونٹنی نو پتہ لگ جاندا منہ کعبے وال کر کے سجدہ تے جیڑی ماں دے شکم وچ 9 مہینے وس کے آیا انہوں نہیں سی پتہ کدھر منہ کر کے سجدہ کرنا. نبی تے جانوراں شعور ایمان دے دیتا. اتھے علامہ حضرت قاضی علامہ ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری چ بڑی محبت دی بات لکھی. آکھو سبحان اللہ تے سناواں ہور اونچا بولو سبحان اللہ. مینوں انج لگے محفل ہون شروع ہوئی انج بولو سبحان اللہ. اب 2:45 ہو گئے دنیا داراں دے ساؤن دا تے اللہ والے دے جاگن دا ویلا ہو گیا ہے. دنیا دے بازار دن نو کھل دے نا تے رات نو او دی رحمت دا بازار رات دے پچھلے پیر کھل دے. اس ویلے اللہ والے خریداری کر دیں تے اے تے ویلا ہی جاگن دا ہو گیا. اچھا بولو سبحان اللہ. علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی فرماتے ہیں اما حلیمہ کہندی انہوں خیال آیا کہ میں سبب نال مکے آئی ہاں تے لوگ لکھ روپے خرچ کر کے کعبہ ویکھن آندے نے تے اے حلیمہ گوان تے کعبے دا تے میں جاندیاں کعبے دا طواف نہ کر جاواں. اما حلیمہ گودی چ چکے سرکار نو تے کعبے دا کیتا طواف. اچھا وہ کیسا منظر ہوئے گا جدو کعبے دا طواف کعبہ ہی کردا ہوئے گا. تسی سبحان اللہ گھر جا کے بھی بولو تقریر میں پھر بھی کاری جانی ہے. ہائے ہائے اے ہن جان گے تے کعبے دا کرن گے طواف. اللہ سارے دے نصیب اچ کرے تے بار بار کرے مقبول تے با ادب حاضری ہوں. میرے بابا جی تاجدار چورا شریف میرے آقا مولا فرما دے سی حج کرن گے تے کہ پاکستان دی وڈیری جی پینڈو جی مائی ساڈے نال چلی گئی. او مائی جدو کعبے دا طواف کرے نا تے چکر لگا کے جدو حجر اسود دے سامنے آوے تے مائی اس طرح کر کے نا استلام کرے تے کعبے وال بیٹھ کے کعبے ربا بخش دے چنگا رہ جائے گا. فرماتے نے پھر چکر لگا کے آوے جدو حجر اسود دے سامنے آوے نا شاہ جی تے اس طرح استلام کر کے نا تے مائی آکھے وے ربا بخش دے چنگا رہ جائے گا. پھر چکر لگا کے آوے تے کرے وے ربا بخش دے چنگا رہ جائے گا. آپ فرماتے نے جدو سارے ارکان ادا کر لینا تے اسا مائی نو کعبے دے سین چ کھلار کے پوچھا اما اتنی دور تو پاکستان تو رب نے تینوں اپنے گھر بلایا تے او دے بیڑے چ کھلو کے اونوں ہی دھمکیاں لگائی جانی ہیں تے جے نام بخشے تے کی کر لویں گی. تے مائی رو پئی تے رو کے کعبے وال ویکھ کے کہن لگی میں کی کر لینا میں تے اونج ہی پئی رب نو کہنی ہاں ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہی تے میں مدینے ٹر جانا ہی. اوتھے تے وعدہ کیتا ہی نہ سونے جڑے تیرے بوبے آ گیا سا کوئی انہاں ول تے نہیں نہ پھر ویکھنا اساں انہاں دے گناہاں ول تے نہیں نہ ویکھنا پھر تے مایا تیرے والی ویکھنا ہے. او کیسا منظر ہوے گا جدوں کملی والا کعبے دا طواف کردا ہوے گا. حاجی واؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے کعبے کا کعبہ دیکھو او جڑا کعبے دا بھی کعبہ او کعبے دا جدوں طواف کردا ہوے گا. ہائے ہائے اما حلیمہ کہندی میں دونوں گودی چوکے کعبے دا طواف کیتا تے دل کیتا حجر اسود بھی چومی جاؤں. فرما دیا میں حجر اسود وال گئی تو تھے رش پڑا تو مینوں خیال آیا دھکا لگنا بچہ میری گود چے تے کدھر دھکا نہ لگے تے میں تھوڑی دیر بعد چوم لواں گی. فرما دیا میں او جا کے نا تے نکرے چ بیٹھ گئی. جو ہی اما حلیمہ بیٹھی نا علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ فرما دیں کہ حجر اسود اپنی جگہ تے دائیں بائیں لیندا چڑھدا دکھن پہاڑ وہ حجر اسود اپنی جگہ تو اکھڑیا تے پتھر نے دوڑ لگا دی تھی چمن والے پیچھے پیچھے پہ دوڑ دینے تے حجر اسود دوڑ کے آکے اما حلیمہ دی گودی چ حضور دے لب چومے تے پھر جا کے کعبے دی دیوار چ لگ کے نا تے کعبے دے وچوں آواز آئی دنیا والے تہاڈا حج مینوں چوم کے ہوندا میرا حج محمد دے قدم چوم کے لے چلاں بابا بلے شاہ دے دربار تے. او بولو بھائی بولو سبحان اللہ ثواب سمجھ کے بولو سبحان اللہ. عارف کریے حضرت بابا بلے شاہ عشق دی دنیا دا تاجدار فرما دینے پہلی پوڑی عشق تیرے دی
پلسرات تیرا لوکی حج مکے نو جا دے تے میں مکھ ویکھاں تے میاں صاحب فرماندے نے در مرشد دا اے در مرشد دا اے خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھے محبوبہ والا چل دوبارہ ملیے وہ کعبہ تھے کعبے دا بھی کعبہ ہے بس اما حلیمہ گھر لے گئی کیویں لے گئی پھر کدے سنا بس لے گئی اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا ہمسائی اعلیٰ حضرت والد مولانا نقی علی رحمت اللہ علیہ سرور القلوب ذکر المحبوب فرما دنے او اما حلیمہ دی سگی بہن سی سگی بہن انہاں دا نام سی خولہ سعدیہ ایک دن حضرت خولہ سعدیہ اما حلیمہ سعدیہ کو لا کے کہہ لگی حلیمہ تو بڑی امیر ہو گئی فرما دیا کہ میں کہنے لگے تیرے کو تیرے پیسے نہیں سن ہوندے کہ رات نو دیوے چ تیل پا کے بال لویں ساری رات اندھیرے چ بیٹھی رہندی سیں آج جس دن دا مکھیوں آئی ہیں ساری رات دیوا کیوں بالی رکھنی ہے میں دیکھنی ہے تیرے روشن دان وچوں نور دیاں لاٹاں ساری رات نکل دیاں رہندیاں اما حلیمہ حضور دے چہرے تو کپڑا چاہ کے فرما دیا خولہ رب کعبہ دی قسم جدو دا محمد آیا میں دیوئی بالا نہ چھڑ دیتا ہے اس سراج منیرہ دے چہرے دا نور ہے اما حلیمہ کل 7 بکریاں سب کنیاں سارے کنیاں دولت شریف کس دن ہونا جی پیر حیدر شاہ صاحب نے 5 فروری 25 فروری نو ہونا میں انشاءاللہ دولت شریف تو ایتھو ہی گل شروع کریں گے آج مختصر سوال اما حلیمہ رضی اللہ تعالی عنہ دے کل 7 بکریاں سن تے دودھ ایک نہیں سی دے دی حضور آئے نا تے 700 بکریاں ہو گئی اگے ایک دودھ نہیں دیندی ہون ایک اینا دیندی ہے کہ اما حلیمہ فرما دیا کہ میرے برتن مک جاندے نے تے بکری چو دودھ نہیں مکتا بھائی فضل آیا نا اما حلیمہ فرما دیا نے کہ اور آن گمان دیا اور تا اپنے بچے نو مار مار کے کہندیاں وے بکریاں اتھے چاریا کرو جتے حلیمہ دیا چار دیا نے تے بچے رو رو کے مامر کہندے نے اتھے چارنے فرق ہے نا تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیا بکریاں محمد چار دا اما حلیمہ کہنے کے دن میں حضور نے گودی چلا کے بیٹھی تو 700 بکریاں چر کے آئیاں جیڑی بکری گزرے نا جیڑی بکری ایک دن اما حلیمہ فرما دی بڑی سونی جی بکری خوبصورت سفید رنگ دی بڑی نازک جی اما حلیمہ آواز دے کے فرما دیا شیما اما حلیمہ دی بڑی بیٹی حضور دی باجی اصل نام سی خزافہ بنت حارس اما حلیمہ پیار نہ شیما کہہ دیا اوہی باجی ہے میرے نبی دی جڑی نبی پاک نے کدے کدے سو جانا نا بچپنے تے انہیں اچھی آواز نہ بولنا اما حلیمہ ڈانٹ کے کہنا ہولا بولیا کر تیرا ویر سوتا ہے کیوں انہیں اچھا بولنی ہے تے کہندی او دے واسطے تو اچھا بولنی ہے جلدی اٹھے میرا دل نہیں لگدا میں لوریاں دینی آنے او باجی شیما میرے نبی دی جدو شادی ہوئی نا مدینہ دے قریب انہاں دے قبیلے دے چند افراد نبی پاک دے صحابہ نے جنگی قیدی بنا لے انہاں نو پتہ لگ گیا تے اپنے قبیلے والے نو کہندیاں نے ایک باری میں محمد دے سامنے لے جاؤ میں سارے چھڑا کے لے آواں گی انہاں کہا بی بی تو ایک عورت ایک قبیلے دی او نبیاں دا شہنشاہ تیرا کی تعلق ہے او دے نال کہنے لگی بس ایک باری میں محمد دے سامنے لے جاؤ پھر میرا ویر تو انہاں دسے گا میرا او دے نال کی رشتہ ہے او قبیلے والے اما شیما نو لے جدو سامنے آئیاں تو میرے کملی والے نو کہندیاں حضور میں نو پہچانے سرکار فرمایا بی بی تو کون ہے ابن کثیر نے لکھا ایسا کر کے اپنے کندھے تو تھوڑا جا کپڑا ہٹا کے فرما دیا کملی والیا تیرے بچپن چ میں تینوں اینیاں لوریاں دتیاں کہ تیرے دنداں دے نشان اج بھی میرے موڈیاں تے لگے ہوئے نہیں میرے نبی اٹھ کے کھلو گے تھے رون لگ پہ حضور نے فرمایا میری باجی شیما آئی ہے میری باجی آئی ہے
اس ویلے میرے نبی نے بہن سامنے بٹھایا، پتہ نہیں کنی دیر بہن تے بھائی رل کے اما حلیمہ دیا گلاں کر روندے رہے۔ آخر میرے نبی دی باجی جدو اٹھی تے کہنے لگی سونے اپنے میں چل رہی۔ میرے آقا نے فرمایا باجی اج مانگ جو منگنا ہے۔ اس بہن نے ہاتھ جوڑے درد کر دیے، سونے ہم اپنے سورے بڑے مان نل کہہ کے آئیاں ویر کل چلی ہوں تے سونے آج میری لاج رکھی۔ میرے آقا فرمایا میری یہ بہنیں تم مانگ کی مانگنا۔ عرض کی تے سونے میرے قبیلے دے لوگ نے آزاد نہیں کر دیندہ۔ میرے آقا فرمایا باجی آ بھی لے جا۔ نال میرے نبی نے بکریاں دیتیاں، اونٹ دیتے، گھاما دیتیاں، نوکرانیاں دیتیاں، غلام ٹورے تے اپنی ملت امت دے نوجوانوں نے دسیا جدو بہنا تے تیاں کار آ جا من خالی نہ ٹورے آ جائے، انہوں نے خالی نہ ٹورے آ جائے۔ او میرے نبی دی باجی اما حلیمہ آواز دیتی تھے، حضرت شیمہ آئیاں، چھوٹی بیٹی نے بولا انیسہ وہ بھی آگے، عبداللہ وہ بھی آگے، سارے نے کٹھا کر کے حضور نے گودی چ بٹھا کے فرما دیا او جڑی بکری ہے نا او یہ میرے محمد دی بکری ہے، خبردار انہوں اج تو بعد کو مارے نا ایدہ دودھ میرا پتر محمد پیا کر گیا۔ اما فرما دی جدو میں بکری لائی نا سونے دے نامے تھے او دیتے نخرے ویکھن والے، او کمالیے والے ہو جڑا ہوئی کملی والے دا جا، او جڑا نام ہی میرے سونے دے لگ جے، او دے نخرے ناز ویکھن والے۔ اما حلیمہ فرما دیا انہیں ہر ویلے خوش رہنا، او بکریاں دی چودھری بن گئی۔ فرما دیا ایک شام میں حضور نے گوچ لے کے بیٹھی تے بکریاں چر کے آئیاں، سامنے چودھویں راہ دا چن پہ چمکے تے کدے میں چن وال ویکھاں تے کدے میں چن وال ویکھاں، کیڑا رنگ دے میں چکیا حلیمہ جدوں شاہ ابرار نوں بے چکیا حلیمہ جدوں شاہ ابرار نوں او کدے ویکھے چن والے کدے ویکھے صدقار اما حلیمہ فرما دیاں بکریاں آئیاں، جیڑی بکری گزرے دونوں سجدہ کرے تے واڑے چھے، سجدہ کرے تے واڑے چھے، سجدہ کرے واڑے چھے، او بکری آئی او سجدہ کر کے سونے دے قدم چومن لگی، انہوں مان سی میں سونے دیاں۔ اما حلیمہ فرما دیا میں ڈر گئے جانور ہے میرے پتر نو کدھرے نقصان نہ دے۔ اما حلیمہ فرما دیا میں بکری نو دھکا مار کے کنیا نہیں جانی، فرما دیا میں دھکا ماریا بکری ڈگ پئی اٹھ کے ٹور پئی تے موڑ کے کہندی حلیمہ دھکے نہ مار تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے، حلیمہ تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے، انی رسول اللہ علیکم جمیعا انا ارسلناک کافۃ للناس بشیرا ونذیرا۔ او جڑی اما حلیمہ نے بچے لے کے آئیاں سنا، وہ بتا ایک دن کٹھیاں ہو کے اما حلیمہ کو لا کے کہندی حلیمہ اے جڑے بچے اسی لے کے آئیاں یہ تے پیشاب کر دے دینے تے کپڑے پوتڑے بستر خراب ہوندے نے تے او اکو ہی کنواں پانی دا ساڈے پورے علاقے چ اج بھی او کنواں اما حلیمہ دے گھر دے بالکل قریب درخت دے سائے تھلے اج بھی موجود ہے، میں زیارت کیتی کہن لگے او اکو ہی کنواں پانی دا تے اسی حلیمہ ساریاں کٹھیاں ہو کے تے کپڑے روزانہ دھون جانیاں تے تو کدے نہیں آئی۔ اما حلیمہ فرما دیا میں نو کدے لوڑی نہیں پئی، ایک کہن لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڈے بھی مکی، تیرا بھی عربی ساڈے بھی عربی نے۔ اما حلیمہ فرما دیا نہیں تواڈے بھی مکی میرا بھی مکی، تواڈے بھی عربی میرا بھی عربی، پر تواڈے میرے ورگے نہیں میرا تواڈے ورگا نہیں۔ کہن لگی حلیمہ فرق کی ہے، فرما دیا نہیں تواڈے پاک کپڑے پلید کر دیندے نے، میرا محمد پلیتا نو ہی پاک کر دیندہ۔